میں تیری فطرت توں جاننا واں۔ میں تیری فطرت توں وی جاندا۔ ڈاکٹر صاحب یار، تھوڑی ایہناں بندیاں دی ہو گئی اے۔ آ بھئی ماشاءاللہ، بسم اللہ۔ آہ ویکھو تسی ماشاءاللہ نظارہ داتا صاحب دا، کیا بات اے، چیک کرو بھئی گنبد تے کبوتر، کیا بات اے جی ماشاءاللہ۔ ایہہ مسافر آ، دیکھو ماشاءاللہ ستے آ ہیں داتا دی نگری وچ۔ ہاں جی، ایہہ سامنے مسجد اے، ماشاءاللہ بہت خوبصورت اے اندر جے کھلی۔ تہانوں مسجد دے نظارے دکھانے اندروں، ماشاءاللہ بہت خوبصورت مسجد اے۔ آرام روم کرنا ہوندا نا، تے اوہ جگہ۔ بوہڑیاں مال جانی اے، لیکن داتا دی نگری نے کہیا، داتا صاحب وی ساڈی گڈی گھم گھما کے صرف داتا صاحب وی۔ لو بھاجی، اسی نا انشاءاللہ نا ساڈا ذہن بن گیا وا لاہور جان دا، کیونکہ موٹر وے اکو ای جا رہی سی لاہور تے فیصل آباد والی۔ اسی کہیا چلو لاہور تھوڑا جیہا نا پھر تر لئیے، کجھ کھا پی لئیے۔ تے اسی ایدھر ٹول پلازے تے آ گئے آں۔ تے باقی انشاءاللہ پہنچدے آں اگے، تہانوں دکھانے آں کی صورتحال آ۔ اسی ایس ٹائم داتا دربار جا رہے آں تے راہ دے وچ یادگار وی آ گیا اے، دیکھ سکدے او تسی۔ ایہہ سامنے بادشاہی مسجد اے۔ انشاءاللہ سب توں پہلے داتا صاحب جانے آں، فیر اس توں بعد تہانوں لو بھاجی، داتا صاحب اسی پہنچ گئے آں۔ اوہ گڈی سٹینڈ تے لا تی اے۔ چلو ڈاکٹر صاحب۔ داتا صاحب آئے، جیہنے جیہنے دعا کرانی اے، کمنٹ کر کے دس دیو۔ کمنٹ کر دیو دعا واسطے۔ لو بھائی، داتا صاحب پہنچ گئے آں۔ لو بھائی، داتا صاحب دا رستہ ایدھروں بندیاں دا، اودھر لیڈیز والی سائیڈ دوسری اے۔ لو بھائی، داتا صاحب دے انٹر ہو گئے آں اسی۔ لو بھائی، آہ داتا صاحب دے مناظر آ۔ ایتھے کی جتیاں جمع کراندے؟ ہجے نئیں یار، ہجے لاہ لینے آں، کی ہو گیا؟ لا لو یار۔ لاہ لینے آں یار۔ ہن جتیاں لہوائی جاندے بھائی، جتی ایتھے جمع کرانی پیندی نا ایدھر۔ ٹھیک اے جناب، لاہ لینے آں۔ تھوڑا جیہا پھر لئیے اسی، ہیں، اندر جاواں گے نا، فیر لاہ لاں گے۔ بھائی، ایہہ جتی دے وی پچھ لو کنے پیسے آ، اوہ نہ ہووے 200 روپے جتی دے ای لے لین۔ ہاں۔ جتھے کوئی سستا پچھ لینے آں۔ پچھ لو جتھے کوئی۔ کنے پیسے دو، دو جوڑیاں دے؟ کنے؟ دو جوڑیاں دے 120۔ ہاں۔ کوئی سستے کر لو۔ واپس نئیں لینی آ، اسی جمع کرانے آ۔ 120۔ نئیں یار۔ دیکھیا اس وار پیسے بہتے منگ رہے آ۔ کہیا سی نا کہ رہن دینے آں فیر، ہیں؟ جتیاں فیر۔ مرضی آ تیری یار۔ نئیں بھائی، جتیاں تے فیر کتے نہ کتے تے جمع تے کرانیاں ای آ۔ ہیں؟ کنے جوڑے نیں؟ آ دو جنے ای آ۔ 40 روپے۔ چلو جی بھائی، 40 روپے تے من گیا جی۔ کیا بات اے یار۔ بھائی، اس واسطے کہیا کہ پہلے بندہ پچھ لوے نا۔ بندہ پچھ چلو بھائی، جتی لاہو۔ بچے دے بھائی جتی جمع کرا تے، اپنے وی کرا تے۔ کیا بات اے جی، ماشاءاللہ، بسم اللہ۔ لو بھاجی، ماشاءاللہ، اسی داتا صاحب پہنچ گئے آں۔ نسیم بھائی نے جی بڑی کوشش کیتی کہ سب توں پہلے ایمپوریم مال جانی اے، لیکن داتا دی نگری نے کہیا، داتا صاحب وی ساڈی گڈی گھم گھما کے صرف داتا صاحب ای کھلوتے۔ بھاجی، پہلے ساڈی حاضری ماشاءاللہ داتا صاحب سی، تہانوں پتہ فیر۔ تے باقی انشاءاللہ حاضری دینے آں ایتھے۔ آہ ویکھو تسی ماشاءاللہ نظارہ داتا صاحب دا، کیا بات اے، چیک کرو۔ آہ میرے پچھلی سائیڈ تے دیکھ سکدے آ۔ کیا سنا بھائی، ماشاءاللہ عوام تے واہوا ای اے، ہیں؟ ماشاءاللہ جی، ایہہ اللہ دے نیک بندے آ، ایتھے تے رونقاں ای رونقاں لگیاں رہندیاں۔ رونقاں ای رونقاں، بس۔ ماشاءاللہ، کبوتر وکھاؤ تسی، اوہ دیکھو کبوتر جیہڑے نیں اوہ۔ ہاں جی۔ ایتھے رہندے نیں داتا جی۔ آہ بھائی کبوتر آ، سامنے مینار آ۔ ایدھر دیکھو جی، ڈاکٹر صاحب جا رہے آ فل بھار نال داتا صاحب۔ بھائی جی، ساڈی حاضری سیگی تے میں کہہ رہیا کہ داتا صاحب۔ ہیں؟ بلا لینے آں۔ بھائی، آہ مسافر آ، دیکھو ماشاءاللہ ستے آ ہیں داتا دی نگری وچ۔ اسی وی آئے آں حاضری، اللہ تعالیٰ قبول فرمائے۔ سن بھائی فل بھار نال جا رہے، نال ساڈے رانا وی آ۔ لوک ویڈیو بنا رہے آ، کوئی آرام کر رہیا وا، ہیں، کوئی تصویراں بنا رہیا وا۔ دیکھو جی ماشاءاللہ ہیں۔ گنبد تے کبوتر دیکھو بیٹھے ہوئے، اوہ دکھاؤ ذرا۔ اوہ دیکھو جی گنبد تے کبوتر، کیا بات ہے جی ماشاءاللہ۔ ماما ادھر ہے۔ کبوتر ہی کبوتر۔ ایہہ دیکھو مناظر سارے، ایہہ داتا صاحب دے مناظر آ جی۔ میری بیک سائیڈ تے تسی دیکھ سکدے آ، لوک ویڈیو بنا رہے، تصویراں بنا رہے آ ایتھے۔ بھائی، لنگر دا کوئی انتظام ہے؟ اوہ دیکھنا ہی پینا، داتا صاحب آئے آ تے سانوں لنگر وی کھوان گے۔ لنگر تے انشاءاللہ اسی ونڈ کے جاواں گے۔ دیکھ سکدے او ماشاءاللہ لوک دعا دعو کر رہے آ۔ میں تیری فطرت توں جاننا واں۔ میں تیری فطرت توں وی جاننا۔ نہیں، نہیں، یار، جو میں کہہ رہا، حق سچ کہہ رہا۔ اور توں حق سچ کہہ رہا۔ ایہنے کہیا میں بڑا وڈا، میں کہیا سی صفر۔ اوہ چڑھے اوئے چوہے۔ ساڈی تے جان، ساڈی آن، ساڈا ایمان۔ ساڈی جان، ساڈا ایمان، ساڈا سب کچھ۔ خیال رکھو بیٹا، راہ چ جیب دا، موبائل دا خیال رکھو۔ ڈاکٹر صاحب، یار تھوڑی جیہی نا بندیاں دی ہو گئی اے۔ بس عقیدت والے لوک آندے نیں، کوئی تھوڑا جیہا ٹائم کوئی ودھ منگدا، کوئی گھٹ منگدا، اوہدی وجہ توں نا اک بندے نے ٹائم زیادہ تھوڑا لا دتا تے جیہڑا نگران سی اوہ کہندا کہ بھائی جلدی جلدی کرو۔ اوہدی وجہ لو جی، دین بھائی ساڈے نال آ نہیں سکے تے اسی اوہناں نوں نا ویڈیو کال چ لینے آں، ہیں، اوہناں دی، کیونکہ حاضری دوا دینے آں۔ فون چک لین دے۔ دین بھائی اگر فون چک لین تے فیر۔ چک لو دین بھائی، چک لو، چک لو، چک لو۔ ہاں جی، دین بھائی دی حاضری پے گئی جی داتا صاحب دی۔ ہیں۔ ہاں جی، ہاں جی بھائی، سلام کہہ تا، دیکھو جی تہاڈے ناں دا وی۔ سارا دکھاؤ جی۔ ایہہ ویکھو جی دین بھائی۔ لو بھائی، عوام ماشاءاللہ بیٹھی اے۔ دین بھائی دی وی حاضری پا تی وچ۔ ساڈے نال نہیں آ سکے، لیکن آہ دین بھائی نوں وی اسی اپنے نال لے آندا۔ چلو جی۔ اگے یار فیر مسجد دیکھیے تے آپاں فیر نکلیے فیر انشاءاللہ، ہیں۔ ٹھیک اے دین بھائی، سلام کہہ دیا داتا صاحب۔ ہیلو۔ آیا یار۔ ایہہ لوک ایتھے بہہ کے عبادت کر رہے آ، پڑھائی وغیرہ کر رہے آ۔ ہن اگے مسجد اے تے تہانوں مسجد دکھانے آں اگے داتا صاحب دی۔ ہے سنو بھائی، داتا صاحب۔ ہاں جی، ایہہ سامنے مسجد اے، ماشاءاللہ بہت خوبصورت اے اندر۔ جے کھلی ہوئی تے تہانوں دکھانے آں اندروں وی۔ آیو۔ ایہہ مینار اے جی مسجد دا، آہ پچھے دربار اے داتا صاحب دا۔ پچھے تسیں میرے دیکھ سکدے آ۔ مسجد کھلی اے۔ ہاں جی، مسجد۔ چلو تہانوں مسجد وی دکھانے آں۔ ایدھر دی رستہ آ۔ نہیں، نہیں، اوہ سامنے وی کھلا اے۔ تہانوں مسجد دے نظارے دکھانے اندروں، ماشاءاللہ بہت خوبصورت مسجد اے۔ ماشاءاللہ جی، مسجد اے دتہ صاحب دی۔ کچھ ایتھے نماز پڑھ رہے آ، کچھ بیٹھے آ، کچھ جیہڑے مسافر آ، اوہ ستے ہوئے نیں۔ آہو سارے۔ چلیے یار سنن بھائی۔ ہاں جی، آئے۔ رات ہون ڈئی یار، اسیں واپس وی جانا، کچھ رستے چ کھانا پینا وی اے، تے اس کر کے تے جانے آں۔ چلو جی۔ صاحب دا لنگر وی آ گیا جی۔ دیکھو عوام جیہڑی آ اوہ ماشاءاللہ بیٹھی اے۔ لنگر، لنگر، لنگر۔ بھائی لنگر وی چل رہیا، آرام دہ جگہ وا۔ ہاں جی، جگہ وی اے، لنگر وی اے۔ ہاں جی۔ آیا یار، ایدھر دی آیا۔ آ بھائی جی نے آرام روم کرنا ہوندا نا، تے اوہ جگہ۔ آ ویکھو جی، بلی وی ماشاءاللہ اے۔ کیا بات اے، بلی وی اے ایتھے، ہیں۔ او بھائی آرام خانے دی باہر نکل آئے، ایتھے عوام نا آرام روم کردی اے۔ تسیں دیکھ سکدے آ، ماشاءاللہ کبوتر دیکھو تو۔ ایہہ بندے صفائی سفوئی کردے آ ایتھے۔ ایہہ باہر والا مناظر اے۔ سلام اسیں کر لیا وا اللہ دے حکم دے نال۔ ایہہ داتا دی نگری اے بھائی، داتا دی نگری۔ ہاں جی سنو بھائی، چلیے فیر، ہیں؟ ہاں جی، چلو جی، دتہ صاحب نوں سلام کر لیا، عظیم بھائی نے وی کر لیا، حاضری ہو گئی اے۔ ہاں جی۔ ماشاءاللہ، بہت سوہنی حاضری ہوئی اے۔ چلو یار، ایتھے ولاگ دا کردے آں اینڈ۔ نا بھائی، دتہ صاحب نوں سلام ہو گیا وا تے آپاں ہن جا رہے آں واپس۔ تے اذاناں وی ہون لگیاں۔ چینل سبسکرائب، لائک تے شیئر ضرور کر دیو تاکہ آن والی ویڈیو تہاڈے تک پہنچ سکے۔ بیل آئیکن دے بٹن ضرور دبا دیا کرو، ٹھیک اے جی۔ اوکے جی، اللہ حافظ۔